الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم صلی علی محمد آل محمد وعجل فرج آل محمد باواز بلند صلوات دعائے وارث کائنات تو لٹوریا قبول فرماؤ بنیان صدات و زامد پر خلوص تمام بارہمہ بادشاہ اپنی بارگاہ وچ قبول فرماؤ مومن مومنات جو بیمارن مالک صحت دے بابا جی کو اللہ شفاء کاملہ عجلہ عطا فرمائے بھائی جان دے گھر تکلیف ہے اللہ شفاء کاملہ عجلہ عطا فرمائے ذوالفقار واسطے دعا منگی دی پئی اللہ انہاں کو صحت دے بادشاہ دا ظہور ہوئے بی بی دا گھر وسے تواریاں ساریاں اکھاں دیکھیں صلوات پڑھو میں ذکر پاک شروع کرا بابا عظیم عبادت صلوات اچھی پڑھ دو اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات ڈبلنگ ختم کر میک تھوڑا دیا کھول تو ہاتھ چاگن آرام لالی کو چلن الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات وعلی اخیہ ووزیرہ وخلیفتہ وابن امہ امیر المومنین صلوات وعلى سیدۃ الجلیلۃ المخدومۃ المقدسہ طاہرۃ المطہرہ عالمۃ العاملہ صدیقۃ الکبریٰ المدفونۃ سرًا بلا دفنوی دلیوی راتائی اوہل مغصوبات جہران جدن لٹی چٹھنی آئی سیدت النساء العالمین کھمن کر کے سلوات بابا ڈبلنگ نہ ہو خط لکھی عباس سید بھیرا دو اسے گلدی نے اسا ملکی راکچے آگئے ہائیں لطرائے بھیڑا سوزیاں دواز تھوڑا زیادہ کر بسم اللہ کرو ملکی راکچے آگئے ہائیں لطرائے بھیڑا ہمارا
پیاؤ گردوں ویر سپائے کئی سمتی تمہیں بلواویں ہاں میں کو دیے آن دیما کئی سمتی تمہیں بلواویں ہاں میں کو دیے آن سیدہ دے نہیں خط اکبر دی شادی دا یہی امری اجڑ مدینہ میں کو مدد کی تے بلویں دا پائے عصمت دا پاک نگیے لکھ دپا بابا واہ بھائی واہ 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 چھکڑیے سترہ وچ میری کی تھی منت معصوم چاچا سعید 9 لاکھ دا ویڑے کربلا دا جنگل بابا غریب پھپھیاں نال خط دیاں چھکڑیے 17 وچ میری کی تھی منت پڑھ خط حسین دی غربت دا تلے جلدی نال سعید سیدوں جدا پہنچائے بیٹھا دہائی میں تھی گیا بین غریے بہت سونے آسو آگئے بہت سونے جدا پہنچائے بیٹھا دہائی میں تھی گیا بین فجر دی تیرے رستے تے میری اترائے بھینانی بھینا دی دی لکھ دفعہ پڑا بابا سعید بھلا میرا غازی ٹر گئے ہون وقت نواں آج فجر دی تیرے رستے تے میری اترائے بھیرا دی دی بابا جی کچھ دن دا محرم 21 ہجری 18 جیٹھ ہے کچھ دن نہیں دا محرم 21 ہجری دا ہاڑ ہے حساب نال آج ہے 10 محرم چونکہ بزرگاں بابا ایویں ڈیٹا رکھئیں این دے معنی یہ تھے کل 9 ہے بس میں تو شروع کرا ایک جملہ 9 محرم دا نہیں ابھر ہے نکارے تے چوب لگی لال خان فلاں ظالم آ گئے
اتنے فوجی نال وقت نکارے تے چوب لگیے اتنے آگئن فلان لانتی گھنے اچانک نکارے تے چوب لگیے ایک لانتی آگئے 3000 بندھنا تو سا چپ کر گئے وے حسین روندہ ہویا خیمے چاہے بھیرا بھین دے گھر بھئی پہین بی بی آدھیے جتنے لوگ آندے رہیں 3000 ہے نہرنا 10,000 دا دستہ ہے نہرنا آیا 3000 ہے روندہ ایڈا ودیں بھین دی چادر تے بوسا لے کیا دے بھینی 3000 دے دستے تو میرے اکبر دا قاتل آ گئے واہ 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 ای 3000 دے دستے تیرے سونے پتر دا قاتل آ گئے جوانی ہوئی میرا چند بچڑ حسینی واسطے روندے بابا جی آدن پیشی ڈھل دی پئی نکارے تے چوب لگی شیمر آ گئے تو سو چپ کر گئے بابا جی تھوڑا جی میں پھیرنا وصل نہ لے سی تھوڑا جی آئیں دی سائیڈ پر بدل لے نکارے تے چوب لگی شیمر آ گئے تو سو میرے ڈیک سو تلیاں ٹیک کے اٹھئے حسین دی اد تو ود بھائیوال بہن اما فضا ون میرے بھیرا کو صلی بادشاہ اندے رہے کوئی راز دیاں گالی ہیں بابا اے بھین بھیرا دے پاس لے کیا دیئے شیمر آگئے غریب آدھے آگئے بی بی آدھی میں کو گل چموا بھیرا بھین دا گل چادر چمیے بھین بھیرا دا گل چمے بی بی آدھی ہیں حسین یہ جو صبح تے نگاوراں تے چوباں فلاں آگئے فائی سارے تیرے مارن آلیں غریب آدھے سارے تیرے بھیرا دے خون دے پیاسے بی بی آدھی حسین ہی بھرے زمانے تہدہ کوئی نہیں سیدہ دے میرے جنت دے سارے ساتھی تقریباً پہنچ گئے کچھ دم ایک وجہ انتظار ہے بی بی آدھی کہیں کو خط لکھے ہاں بین دے دل کو تسلی تھی گیا واہ واہ سیدہ دے ہی کہ ہی صحیح بسرے دا وسدے عبداللہ دا پترے نا سعید بی بی آدھی خط لکھ میں گلان دا ذاکرہ سننا ہے تے پھر رونا ہے بھین دے گل بائیں پا کیا دے بھین خاتین واسطے نا پیا لکھ دا میرا بخت ڈھل گئے ہر کوئی ہوں دے بخت دا ساتھی میں بسم اللہ کرا بابا نالے ہکوں دی مجبوری ہے بھینی ڈھیر ان بھیرا کل ہے شادی ہون تھی اس گانا بھینی نہیں لہمر لیتا ان دے ہتھاں تے مہندی دا رنگ ہوئے ہے سچیدہ کھڑا سویرے دا ہے میرا جنت دا ساتھی ہے میری بیڑی دی سواری تو ساتھ چپ کر گئے وے غریب آدھے بھینی ڈھیر ان مطا میں خط لکھا نہ آوے بی بی آدھی خط توڑی کہ دست خط میں کرے دیا آسی میں بسم اللہ کرم سرکار عباس کو اکھانے کاغذ قلم دوات گھنا بابا سب تو پہلے لکھانے انہا للہ و انہا الہ راجعون از کربلا حسین ابن علی سعید بھیرا 28 رجب دا نانے دی امت میرے تو وطن چھڑائے 5 شعبان دا میں مکایاں 8 ذی الحج دے بدو احرام تڑوائے نے 9 دا کوف مسلم مارا نے 2 دا میں کو کربلا گھنے زمین میں ملک دیئے جاگیر دا بے نامہ میں اکبر دے نہ کرائے 6ویں دی دیگر آئی دریا تو میرے خیمے پٹوائے دیں 7 دی شام دا پانی باندے تیرے لکھا سمیں بہوں وڈا غریب واہ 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 بسم اللہ سے کل پیشی تائیں میں تیرا انتظار کرے ساں آوے سے غریب دعا کرے سی نہ سے مسافر دعا کرے سی اے بی بی آدھی خط مکمل ہے حسین آدھے پڑھ جڑے چٹیاں ڈاڑھیاں لے بیٹھے بے پیسوں لکھس عالیہ بنت علی سیرہ شام حسین بابا خط گھن کے لکھ دفعہ سردار خیام تو بحرین سامنے ایک بندہ کھڑا ہے بابا
صاحب مقاتل ہوں دا حلیہ لکھے دراز قد رنگ دا کالا ہونٹ موٹے ذات دا حبسی پیشہ غلامی نا جون مقدر دا سکندر چپ کر گئے فرمیندن جون اور بادشاہ حکم فرمیندن میرا خط بصرے ون سعید کو لیا سر جھکاو کا دے انکار دی گنجائش نہیں جو تو زمانے دی حجتیں بصرہ سفر لمبے اکبر دے قاتل تیرے بوہے تے آگئے میں کو بھیجیں دے بصرے آدھے جان دا ہاں حبشیاں رنگ دا کالا میرا خون کالے این مٹیے چھ رلنے علی اکبر دا خون اکبر دے خون ایک تو میرا خون نہیں ملاونا چاہنا جن آہدیں میں ویندہ حسین جان کو ہانا لا کے پیشانی چمکیا دے اے تو میں کو اکبر تو پیا رہے باقی جیڑی گل کیتی ہے خون علی تیرے خون کو این رنگ لیساں تیرے خون دے قیامت تین تذکرے تھی سن بابا جی جتنے کربلا دے شہداء ہیں 12 13 یا 14 تین دفن ہیں پہلا تے آخری شہید بابا جناب جون جڑا 23 محرم کو دفن تھی یہ سن دے میں نا امبر کستوری دے تاجر بیڑیاں بن کے جنگل ٹر دے ہن جڑی خشبو آئی وہ جناب جون دے خون دی اچھا یہ جڑے ماتم کریں دے وے چولا کمر نال بن کے ماتم سب تو پہلا ماتمی جون ہے صاحب مقاتل لکھے جیڑا جوان نے گیا ہے میدان کارزاری جتنے ہتھیار ہن اس دور دے گھن کے گئے پہلا تے آخری شہید جون جائیں کوئی ہتھیار نہیں چاہیا جائیں سب تو پہلے امام اللہ ہے ان دے بعد ابا اللہ کے سٹی اسکبا چولا کمر رال بان کے سنٹر کھڑ کے آدھے آؤ حسین دے اکبر دا صدقہ میں کو مارو تو سونے رنے ایڈا خوش نصیب بابا جون جن دے گھوڑے دی لگام جناب عباس نپی علی اکبر تے امیر قاسم سوار کیتا حسین دعا کیتی 18 قدمی دے گھوڑے چین شبیر حقل مہری جون میری گل سن بادشاہ حکم فرمیندن پیشی دی آزانہ مل گئی ہیں شام دی آزانہ لے تو بسرے ہو سے تیلے ذہن خیال سفر پہ کرنن جو بسرہ لمبا سفر ہے حد میرو ریت میں حسین پہلی گل ہے سعید آسوی اگر ان دی تیاری ہے بھینی کوئی تاخیر کریں تو جلدی والے تائیں جنت پہلے بننے میں بسم اللہ کرا بابا گھوڑا بھجے دان دے کہیں لے پاسے آسمان دے دیکھ کیا دے میرا اللہ بطول دے پتر تا کہیں کو گجھنے نہ دے اللہ جانے نانے دی امت غریب دی دشمن کیوں بن گئی بس شام دی آزانہ بابا جی آدن مل دیاں پیاں جائلے بسرے دے بہر پہنچے شمدان جدے دکھت لوگوں کو خوش وسطہ لٹھے جاؤن گھوڑا روک کے رج رنا رو کے آدھا کھڑے سعید تو چنگا پیا وسطے تے کو خط نہ دے وہاں جو بی بی نال نہ ہوں دینا میری مجبوری یہ ہے عریب دیاں بھیڑی ڈالے بزرگا ایک بزرگ دا سلام کیتا وہ سلام دا جواب دیتا ہے بزرگوں میں سعید کو ملنا ادبوں وڈا شہر بصرہ سعید ڈھیرن کیڑا سعید ادھے عبداللہ دا پتر بزرگا دا جاندی شادی ہون تھئی جاؤن ادھے اوہو ادھے سامنے والا رستہ گھن پہلی گلی گھن پہلی گلی ہے تریجہ دروازہ ہی جاؤن دا بابا ہی گھوڑا والا ہے بزرگ اگوں والا ہے ادھے زین چھوڑ کیوں ادھے سامنے بوٹ پڑھے تا لکھو یا کوئی سواری گلی تو سواری تے نہیں گزر سکتا چپ کر گئے وے کوئی سواری گلی تو سواری تے من جانب سعید ابن عبداللہ بصری ادھے بزرگی دی وجہ کے ہے ادھے جان دے نجف علی کو جاؤن ادھے جان دا ادھے ہوں دے ایک پوترے جنہ نا ہے غازی عباس جاؤن ادھے جان دا ادھے ہوں دا شکیر دے حرب و ضرب دا بہوں والا غیرت مندے ان دی گلی ہے چو کوئی سواری تے نہیں گزر دا
تو زین چھوڑ متا تو ونے تن جھڑک دے آدھے بزرگ تو رستہ چھوڑ میں جانا سعید جانے بابا جی پہلی گلی تیجا دروازہ زین دستک دیتی ہے سعید بہرے شریف ہے شریفان دے منن آلاج سلام جاؤنا دے علیکہ السلام پہلا سوال کی تس تائیں بورڈ پڑھے جاؤنا دے میں پڑھے سعیدہ دے وطل صاحب پڑھے جی میں پڑھے آدھے کوئی ہسوار میری گلی تو سواری تے نہیں گزردا تو میرے گھر دے در تے گھوڑے دی زین اچ بیٹھے ہیں دی کوئی خاص وجہ ہے جاؤنا دے سعید میں تیرے قانون دا لکھواری احترام کر ہاں میرے کل وقت تھوڑا میں مسائب پڑھ دا رہنا سنا کر تیرے قانون دا لکھواری میں احترام کر رہا میرے کل وقت اللہ تورے گھر شفا دے اللہ بابا جی تو کو صحت کامل عاجلہ عطا فرماوے وہ بھائی ذوالفقار کو اللہ صحت کامل عاجلہ عطا جو مومن مومنات بیمارن آج دلین دے صدقے اللہ شفا دے کتھا ودیا سے بھائی تیرے قانون دا لکھواری احترام کر رہا میرے کل ٹائم تھوڑے بابا جی فوراً دوجا سوال کی تس تو کون ہے زین تے ہے جون زمین تے ہے سعید تو ہیں کون جونا دے قاصد فوراً تیسرا سوال کی تس کہندہ جناب جونا دن بادشاہ حسین دا جیڑا زندگی چنہی رونہ میرا دیکھے سعید آدھے میں معافی مانگدا اگر تو حسین دا قاصد ہے میں تیرا نوکرا میں اپنے الفاظ واپس گردا تیرے کل تو میرا پردہ ہی کوئی نہیں تو میرا ایمانی روحانی بھرا ہے میں بسم اللہ بسم اللہ بسم اللہ جیڑے جوان بیٹھے ہو میرے جوان دیکھیں بھائی فوراً چوتھا سوال کی تس کدھا ٹورائے مدینے چوں جاؤنا دھے میں تے کو آکھے میں حسین دا قاصد ہوں آدھے یار حسین مدینے نہیں رہن دے جاؤنا دے نہیں آج کل بھین بھیرا کربلا توانیاں جوانیاں بسم اللہ آج کل بھین بھیرا سعیدہ دے زین چھوڑ آبائے پانی پی تیرے ہونٹاں دی سرخی دے سیندی تو پیاس ہے جاؤنا دے پانی پیسا تڑنا جدا علی اکبر پیسی نال تو پانی دا نا کھڑا چہنے تے کربلا دے تسے نہیں جتھے میں تڑنا پیسا جدا پاک پردہ دار پیسا آدھے ہتھ ودھا سعید ہتھ ودھائے جون خط ودھائے آدھے مرشد دا نامی گھر گھن ون ون پڑھ او سامنے رستے تے میں کھڑا آسے تا رل کے ویسوں ورنہ محمد دیاں دیاں دے وین تیلے شہر اچ میں کو کھڑا نہیں لے دے میں تو دعا کر سکتا بابا جی این خط ہتھے سعید دے ہتھے خطے کم دے ہتھ بدھنس آدھے یار اللہ جانے کیوں جیاں کاسے دے میرا ہاں لہ گئے میرا دل کردہ میں دیوارن ٹکرہ مارا ہکا میرے تے مہربانی کر دکھیاں گلاں کیتیاں نہیں اجازت دے میں کو خط تھیں کھول کے پڑھن دے جاؤنا دے میری منہ نہیں جتھا پڑھ گال میری سونچا خط میں کو دیتا ہے مرشد حسین پیو اکبر دا خط دے کے خیمت لگا گی تیرے استاد نہ پہ میرا ہاتھ چوتھے ٹبے کول میں کو گھن گئی غازی سعید زندگی ایک پہلی دفعہ میں عباس کو انہیں روندہ رٹھے میرے گال بھائی پاکیا دائی جون بھیرا میرے شگرد کو آکھیں استاد پی آدھائیاں میں نام ہے تیری مرضی بزار خط کھولے نہیں کالے بچڑے جیویں تسو بزار خط لکھ دفعہ بھائی آمیں نام ہے تیری مرضی جگل گھر تو بیر خط
بابا جی خط ہاں نال ان کا گلوں دی گنجائش نہیں بچ گئی پاسے گھر دے صحیح ٹڑدا آندے سچیندہ آندے ٹائم تھوڑا ہے پانی تڈا پیساں جڑا بیبیاں پیسے بیبیاں دے وین نہیں کھڑن دیں دے بہر خط نہ کھولیں چل اکبر دے بابے دو خیر ہو جڑے بزرگ بیٹھے ہو میرے دیکھ سو سید دروازہ عبور کیتا سامنے آئی بڑھڑی ماں سیداں جھولی چائی کھڑا شالا ماں دے بچڑے منے دکھڑا نہیں سات پتروں میں نہ سات ماں دی دید پتران دے چہرے تھے ہوں دیئے تھے جائندہ ہوئے ہک 24 گھنٹے ماں چہرہ لے دی بابا سعید اندر قدم رکھے چہرہ لتھا ہوئے ماں بھج پئی سامنے آئی سعید چپ سعید تیرے لالا جی اما حکم کرو کون آئی دارتے اما قاسد کہندہ اما بادشاہ حسین دا تو سا رو پائے وے سعید دی ماں خوش تھی کیا دیئے گاٹھ بج گئی ہو سے جانو سمجھ آئی ہو روے آگئے نا قاسد چل پی اسنا بچڑا جوانی دیت رکھ کر چھوڑی ہو سے اسنا بچڑے دی شادی دی بسم اللہ زندگی پہلی دفعہ مرشد دا قاسد ہے پانی پچھئی اما عجیب قاسد ہے میں پانی دا نا چہنا ہو روند ہے اما جائے لے دا خط میرے ہتھاں دے آئے میرا دل کر دے میں ماتم کرم اما میرا دل کر دے میں دیواراں ٹکرم مارا اما کرسی دے بائے میں خط کھول کے پڑھ دا تو سن اما آؤ کرسی تے بہو میں خط کھولے نا میں پڑھ دا تو سنو سن سو خط بابا تو آلے بچڑے جی سونے اس باجی 7واں امام آدھا ہے حسین دے غمچ معرفت نال جیڑا بندہ اتنا رو پوے مچھر دا پر پسکوے 7واں امام آدھا ہے تیری جنت جانے میں رضا دا بابا جانے رنہ کر غریب حسین کو حق کے بندہ حسین کو روے منصف تے عادل لو ہوں دے جیڑا حق ہوئے اوکو لے حسین دا حق کے بندہ حسین کو روے میرے سر تے قرآن رکھا حسین دا اپنا سنیئی اے رو رو کے آدھا بیٹھے مومن جلا تیرا رومن تے دل تھی وے کئی مظلوم دی کہانی سنے میں کو روے میرے تو وڈا مظلوم کوئی اللہ تیرے بابے کو صفات دے ہوئے مزمل اما آؤ کرسی تے باؤ میں خط کھلیندہ میں پڑھ دا تو سنو اما آؤ بہو آدھی انا میرا لال تھوڑی دیر خط نہ کھولیں میں تیریاں بیڑا سلے لیاں داہار سننا لے سیدی ماں حویلی بھجدی ہوتی آدھی جلدی متا اکبر دی شادی دا خطو ہے جلدی آؤ متا قاسم دے سہران دی اطلاعو بابا جی سیدیاں بہنیاں یہ نمہ خط کھولا دیا نمہ ڈالا لے کوئی عام خط ہے پہلے وضو کر سیدوں سید وضو کرے لفاف کھولے پہلی سطر تے نگاہ پئی امامن دے پیر کھول کے گالی چاہ گئے سیدہ دے روندہ ویماد یہ روندہ ویندہ سیدہ کچھ نئے حقل مار کے آدھے اممہ اجھے گئے آئیں پہلے پہلے لکھوئے انا للہ جی بابا سید 28 رجب دا وطن چھڑائن 5 شعبان دا مکہ 8 ذی الحجہ دے بد احرام تڑوین مسلمان
نو دا مسلم کٹھل دو دا کربلا زمین ملک دین جاگیر دا بینام اکبر دینا کرائے چھیوی دی دی گرائی دریا دی کندی تو خیمے پٹائے میں ساتھ دی شام دا پانی بندے میں بہو وڈا غریبا کل پیشی تین انتظار کرے ساوے سے غریب دعا کرے سی ناسے مسافر دعا کرے سی جڑے جوان بیٹھے ہو میرے لے کو سعید خط بند کر کے ٹھولن لگے ودی بھین کھا دیئے دامن کچھ کی دے گیا یہ خط بند لکار بے پاس پہ گل لکھی ہوئی ہے اللہ گواہ سعید پاس پدرائے موت ماتم کرنا شروع کی رہے ماں دیا روڈا میں نے دسیندہ کچھ رہے اکر مار گیا دے اما اجر گئے کلا نہیں ہے بی بی لالے واہ واہ کلا نہیں علی دی دید دست خد دھرے بسم اللہ کرام ماں دیا کیوں کھڑے اماں کیا کراں تیاری کروان کر بلاؤ اماں ویندوں جندن آل حق دے کرائے اجازت گھلن دے میرا لال اجازت میں گھلنے ماں سیدوں گمائے پچھو سعید پچھے ترائے بینین ہائے حسین ہائے بی بی ہائے تیری چادر میں بسم اللہ کراں بابا بن رہی سعید روندہ دی چاہے پلانگ چھوڑا مٹی تھے آئی سعید کی ہو یا شادی تے خرچ ہوئے پیو تے بھیراواں تو گھل دے سا اگر انہاں نے لیتا بے وارثنا گھوڑا منگا میں کنال بلہا مدینہ گھل جتنا مالا سے علی دی دھیت تنو گھنا دے سا سعید زیادہ رونا شروع کی دے بن ریا دی سعید میں بی بی دہنا چینی اور روندہ کیوں ہے حقل مار گیا دے بن رہی جہدو مدینہ ہوئے لیے دو محرم دی کربلا آئی ہوئی ہے حسین غریب ہے مجد بے خدوت جی بھائی جی ادب دا سر رکائے اس تو حاکم میں محکومہ تو سردار میں کنیزاں مدبانہ گزارے سیل تما سیل تجاوے سیدہ دے مانگا دیا ماما میں کلے تلوار میں کلے رہوار میں کلے کنو ہے نی کربلا کیوں حسین تو قربان ہو سا سیدہ دے اجازت کے سیدہ دے اجازت کے نڑائیاں دیا نال جلساں سیدہ دے پندو کھیا دھیروا نہیں سن دی بیٹیاں می پڑھدا پیاں میں کلا نہیں بی بی نالے تو حسین تو قربان ہوئے جن بی بی ویسی میں رسیاں پاک نال کیا بات ہے تمہاری بھائی جی بابا جی بابا گھوڑا منگائے زین ٹھائیس بن ری بیل بلہیس مات بھینی دا سلام کربلا علی اماوان دا حوصلہ دیکھنے اتھاؤں کئی ماں دا پتر کوٹ دونے ماں امام زامن بنسی علم دی زیارت کروے سی بارگاہ دی زیارت مسجد دی زیارت قرآن دی زیارت ماں بابا صدقے لے سی دعائیں منگسی شال خیر نالاویں سیدہ دے ماں دعا کریں آدھی شال اکبر تو پہلے لاویں بھینی آدھی شال غازی تو پہلے مری میں بھی جڑے چپ کر گئے دا محرم دلات دا پہلا پہرائی سید حسین دو پیا ٹر دے بد نصیب لوگ حسین کو چھوڑ کر پہ ٹر دے سید سفرات بابلی رات گزر دی رہی سید سفرات چکائے ٹھجری دا محرم دی رات ڈھال پئی تو چپ کر گئے سید سفرات صرف ڈھلی نہیں تھوڑی دیر بعد دھم پئی
سید سفران حسین دے یوسف تو وقت سونے علی اکبر زندگی دی آخری ازاؤنا کی سید سفران جماعت کھڑی ہو گئی حسین دی جماعت پہلا پہلا تیر عمر بن سعد مارا سید سفران حسین دے انصار کس گئے سید سفران ہاشمیاں تو پہلا شہید علی اکبر اکبر دی لاش دے اوکھا ہے سید سفران کہ جوان بیٹھے ہو قاسم دے ٹکڑے چہرے سید سفران آن لے گئے محمد لے گئے سید سفران ڈپار ڈھال گئے بازو کلم ہو گئے مار مک گئے سید سفران کرو سوال سیدہ دا کہلے پہنچے اللہ گواہ پیشی دیا زانہ مل گیا ہے سیدہ دے میرے گھوڑے دا پہلا قدم کربلا دی دھرتی دیا ہے سیدہ دے نہ بدلے نہ بارشیں کانڈویں دی خسری ہے منہ پھیر کے آگے بن رہی پیاس لگی ای پانی پلاوا تھک گئی چھانت سہی کھڑاوا بھوک لگی ای کھانا کھواوا ہچل مار کے آدیا سید نہ پیاس ہے نہ بھوک ہے نہ تھک گئی جلدی کر گھوڑا بھجا سن داوان آواز بھیا دیا لوگوں میں غریب کوئی ہے جڑا میری بھیڑی دے برکے کوئی ہے جڑا محمد دیا دھیا کو چلو سونے روندے ہو انہوں سعید دا گھوڑا انہوں علی دی تلیاں ٹیکے اٹھیے اماں دروازے تے لگی وان میرا بھرات بھر جائی آگئے جی کراں انہوں سعید دا گھوڑا انہوں فضا بہ رہی ہے سلام کر کے آدھی لال مادہ سلام ہوئی بھیڑی سلام پہیا دے دیا نہیں ہے سیدہ دے زیفہ تو کہہ دی مائے کہہ دیا بھیڑی اکل مار کیا دیا سنیان میں فضا